سبحان اللہ سبحان اللہ، واہ بے واہ، میرے ویر فوجی محمد ریاض صاحب 10 کٹ دیتی بھی پروگرام کرنے والی، اور سب تو بڑی خوش نصیبی او دی کہ او دے مرشد کریم تشریف لے آئے، سید زادے تشریف لے آئے، نسل رسول اولاد بطول فیض یافتہ حضرت سلطان بہو رحمت اللہ علیہ، سلطان صاحب دا فیض لٹ کے میرے بڑے درینہ دوست، میرے سیدی و مرشدی آلہ حضرت دا فیض لٹ کے، پیر باہو دا فیض لٹ کے، گولڑے دے شہنشاہ دا فیض لٹ کے بیٹھے، پیر سید اصغر عباس شاہ صاحب بخاری دامت برکاتم القدسیہ، اللہ آپ دے علم و علمچ، آپ دی زندگی عملچ علمچ برکت عطا فرمائے۔ میرے ویر بھائی محمد ریاض فوجی صاحب اور بھائی محمد نواز، انہوں نے بڑے حسن اقدام نال اے محبوب کا ذکر سجایا، اور انہوں نے بیٹے اکبر علی اور انہوں نے پوترا محمد شیر، ان بچے دی بڑیاں محبتاں انہوں نے اپنے والدین واسطے ایصال ثواب بھی نال رکھیا، محفل دا عنوان عظمت والدین ولدیت احمد علی اور محمد ابراہیم مرحوم، انہوں نے ایصال ثواب بھی شامل نے، اللہ پاک مرحومین دی بخشش فرمائے۔ بڑے خلوص نیت نال کچھ دیر بہنا ہے، میں نے جڑا فوجی صاحب حکم دیتا ہے وہ انہی دیتا ہے بھائی جھٹ لین، بھائی جھٹ سانو تقریر سنیں، وہ جھٹ نو جڑے مقصد ہی تسی لے آؤ۔ میرے ویر محمد یوسف نگینہ صاحب بہت حسن انداز نال اپنی حاضری پیش کی تھی، محترم جی احتشام تواڈی اس کلونی دے امام مسجد بڑے سونا سچا پڑھن والے بندے، اللہ عزت عطا فرمائے، قاری محمد زبیر سرور جماعتی صاحب اور دیگر حلقہ احباب حضور دے غلام حاضر نے، ڈاکٹر منور علی منور سائیں صاحب اپنی نقابت خود شاعری کر کے نقابت دے انداز تواڈے تک پیش کر دیں، اللہ مزید حسن عشق رسول دی دولت نہ مالا مال فرمائے۔ اللہ تعالیٰ ساڈے بچیاں نو، ساؤنڈ والےاں نو، مووی والےاں نو اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے۔ اے وی عافیت دی شاخ ہے، واہ جیوندے رہو، سلامت رہو، اللہ برکتاں عطا فرمائے۔ بڑی عظیم روحانی محفل پاک شاہ رنج میں جڑا حکم دیتا ہے نا صدیقی ٹھو آ 12 بجے دعا کر کے اسی ویلے ہو جانے تے روٹی کھاندے پہ ساڈا بھی آخر 18 سالہ دا تجربہ ہوئے اوڑی اوڑی، تو میں کہ حضور 2 گھنٹیاں تو بعد واری ساڈی 12 بجے میں تقریر شروع کرنی ہے، جملے میں اتھے عرض کر کے آیا، جے سوئی تو سوئی نہیں چڑھی ہوئی تو میں تقریر چھڑ دینا، چڑھ گئی بلا یہ ساڈا بھی تجربہ ہے، اور میرا خیال ہے کہ ڈیرے دی تھاں پنڈ تھاں 12 بجے دعا ہو جانی چاہیے، شانہ دی مقصد یا تے میرا بھی، تاکہ کام کار والے بندے یا جنہ دی فجر دی نماز ادا ہوندی ہے ٹائم نال پڑھ دے نے، او ٹائم تے اپنی نماز ادا کر سکن۔ مینوں پتہ چلیا ہے کہ ایک ڈبہ جڑا ہے اودے مستورات اور عورتاں لوی لگایا ہے، چستاں جی حضور دا ذکر سنن میری ماواں بہناں وی تو دے تے اللہ عمل دی توفیق عطا فرمائے، تانوں مینوں اللہ سنا کے اس عمل دی توفیق عطا فرمائے۔ جتنی دیر بہنا ہے خلوص نیت نال بہنا ہے، میں یہ نہیں بکو نمیاں گلاں تواڈے کول لے کے آ گیا تے نواں کوئی ملا دے یا نواں کوئی میں مواد لے کے آیا، نہیں، او گلاں جڑیاں اج تسی جویں جمے ہو تے حضور دیاں گلاں سن رہے ہو، ایں جی اساں سنیندیاں جانا ہے، یہ لطف ہی بدتا جانا ہے، میرے محبوب دا ذکر نہیں مک سکتا۔ یہ ذکر لشکر بھائی ہے یہ نال ہے کہ مکن والی گل نہیں، میں ایک کتاب پڑھ رہا ہے کہ دنیا دے درختاں دیاں کلماں بن جان، دنیا دے پانی کٹھے کر کے سیاہی بنائی جائے، دنیا دے کاغذ دفتر کٹھے کر دیتے جان، لفظ محمد دی تعریف میم تے دنیا مک ویسی، کلمہ مک ویسا، لفظ محمد تے بہت بڑی شان والا۔ ایک بار درود شریف پڑھو محبت نہ، پھر اگے آغاز کریے۔ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا خاتم النبیین وما ارسلناک الا رحمۃ للعالمین، الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی عباد اللہ الصالحین وأولو العزت والصدق والصفاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا
لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام محمد ہمارے بڑی شان شک دی گنجائش ہی کوئی نہیں جڑا جملہ میں شعر پڑھ رہا میں قرآن دا عکس پیش کرتا انشاءاللہ کلیجہ ٹھر ویسی محمد ہمارے بڑی شان والے کلیجہ ٹھرے دل مننے دے پڑھ لینا مجبوری کوئی نہیں مجبوری نال لفظ محمد ادا ہوندہ ہی نہیں ہے عشق نال لفظ محمد ادا ہوندہ ہے جدوں بھی انگوٹھے چمنا ہے عشق نال چمنا ہے فتویاں دی لوڑ کوئی نہیں ہے جدوں میرے نبی دا ذکر ہوندہ ہے کلیجہ ٹھر وے دن جنہ دا کلیجہ ٹھر جائے انہاں تے رب راضی ہوندہ تے میرے سونے محمد دا نا چم لیں دے نہیں جنہ دا کلیجہ ٹھر دا ہے لفظ محمد قرآن دی تلاوت کر دا ہوئے بندہ میرے نبی دا نا آ جائے کلیجہ ٹھر ما كان محمد غبا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين سونے دا نا جائے کلیجہ ٹھر جانا ہے میرے نبی دے نانو چم لینا ہے آج تک کسی اپنے دادے دے نانو نہیں چمیا نانے دے نانو نہیں چمیا تو آنے میرے وچ کسی نے آج تک اپنے اممہ دے نانو نہیں چمیا پیر دے نانو نہیں چمیا کیڑی ہستی ہے جنہوں جانور بھی حیاء کر دل درخت بھی جھک کے سلام کر دل کھجوران دے بوٹے بھی اپنی جڑا چھک کے میرے محمد دی بارگاہ چادر ہو جان دل اوے ابو لاب دا ابو جال دا پتر آوے نبی دی بارگاہ وچ آکھے کلمہ پتھر تیرا پڑ جان میں تیرا کلمہ پڑ جان گا پتھر پانی تے تر جان دینے تے پھر آکھنا پے گا سکیاں کھجوراں یوگا جان دائے سارے کہہ لو سکیاں کھجوراں یوگا جان دائے وہ پتھراں نو کلمے پڑا جان دائے وہ ان بولیاں نو بولا جان دائے وہ سکیاں کھجوراں یوگا جان دائے اے میرے نبی دا جتھے نہ آ جائے حیاء کر کے محبت نال کدی اذان ہوئے ٹریکٹر بند کر کے اپنا موبائل بند کر کے اذان سن زمین تے اذان تو سنے گا عرشہ تے فرشتے محمد صدقے تیرا ذکر کر دے رہیں گے گھر وچ قرآن پڑھیا کر رب دی تلاوت کریا کر رب دے قرآن دی تلاوت کریا کر جنہ گھراں وچ قرآن دی تلاوت ہوندی ہے رب دی رحمت دے فرشتے اس گھر دی تلاوت دی وجہ دے نال حیا کر دین 70 ملائکہ اس گھر دی حفاظت کر دین جتھے رب دا قرآن پڑھیا جاوے آج میرے ویر فوجی ریاض صاحب نے بڑی سونی بزم سجائی ہے اپنے ویرہ نال اپنے پتر پوترے نال مل کے میرے نبی دا ذکر کیتا ہے پس پردہ میری ماما بہنا بیٹیاں بیٹھیاں ہوئی نے مقدر علی ہوتی ہے جڑی فجری اٹھ کے قرآن دی تلاوت کرے آج موبائلہ نے مات مار چھڑی اگے ماں پیو کول بندے باندے آئے بڑے پیار نال نکیاں نکیاں مٹھیاں مٹھیاں گلاں کر دے آئے ہن 5 پتر نے 4 پتر نے تے چواں کول موبائل نے انگلی ہلا رہے ہیں اما ابا گران ہیں وہ پتر بیٹھے گئے پر گل کوئی نہیں ساڑے نال کر دے انگریز نے ماں پیو دیاں محبتاں اولاد دیوں ماں پیو دیاں محبتاں دور کر چھڑیاں اور پیو دی سختی سورج دی طرح ہے اگر سورج چمکا نہ مارے دنیا تے روشنی نہ ہوئے ابے دیاں جھڑکاں وچ ایک سبق ہوندہ ہے ابا زمین تے ناراض ہوئے پتر حیا کرے ابے اگے نہ بولے رب راضی ہوئے ہے حضرات میں نو کہن دے ہو بڑے بختانہ بندہ ہے جدی ماں جدہ پیو دے تے راضی ہوئے آج میرے ویر فوجی صاحب دس رہے صدیقی صاحب آپ میرے تے راضی ہے تائی میرے تے کرم ہویا ہے میاں صاحب فرما دینے ماں مرے تے پیکے مک
دے تے ویر مرن ویڑا ویلا او ماوا مرن محمد بخشا تے اجڑ جاندا جے میلا نہیں جانا چاہتا میں نے سید اصغر عباس شاہ صاحب دو ترہ گلوں دا حکم دیتا ہے اس پاس سے جانا ہے ادھروں میرے ویر فوجی محمد ریاض صاحب نے عظمت والدین چک دو گلوں دا حکم دیتا ہے میں لمحے چوڑی تمید نہیں جانا بس اپنے ویراں کے ایک ریکویسٹ ضرور کرانگا جدوں راتی گھر آویں سویرے گھر آویں اپنے بڑھڑے ماں پیو نو جھک کے سلام کر لیا کر کوئی تواڈے وچ بندہ عمرہ کرن جاوے حج کرن جاوے ڈاکٹر صاحب کوئی نہیں ہوندے ہیں دس سکتا میری حج قبول ہو گئی ہے میں بخشیا گیا ہوں یہ کوئی لکھ کے نہیں دے سکتا میرے عمرے تے حجاں قبول ہو گئی ہیں کسے کول گارنٹی نہیں ہے پر میں نبی پاک دی حدیث تو لکھ کے دے سکنا ہوں جن نے ماں دی زیارت ایک بار محبت نال کی تھی باپ نو شفقت دی نظر ایک بار ویکھیا مقبول حج دا ثواب میرا حسین دا نانا زامن بن جاندا ہے اپنے بڑھڑے ماں پیو دی عزت کیتی کرو جدو ماں باپ ٹر جان تے ماں باپ دی قبر تے جا کے سلام کریا کرو آؤ نا میرا بھائی مقدرہ بندہ ہے جڑا اپنے والدین دی عزت بھی کردہ ہوئے پھر نبی پاک نال سچا پیار ہوئے پھر میرا دل لے کردہ ذرا اس گفتگو نو اگے لے کے جائیے تے سارے مل کے آکھئے محمد ہمارے بڑی شان والے سارے مل کے کہنا ہے محمد ہمارے جے دل کر رہا گل کرنو سرکار دا ذکر کرنو سارے نبی دے سناخہ بن جایا کرو کوئی چپ نہ رہا کرو آج میں نسبتیاں دو ترہ گلہ سنانیاں کلے جا ٹھر جائے گا محمد ہمارے ہاتھ لڑاؤ پتہ لگے سارے جاگ دے بیٹھے نے ادھی رات دا ویلا مقبولیتیاں کھڑیاں قریب نہ ڈانگریاں دے ڈیرے تھے میرے نبی دا ذکر ہو رہا ہے انج دا پڑھو ذکر اتھے کریں صدامہ مدینے حسین دے نانے دے روزے تک ٹکرا جان تے اسی آکھیے محمد ہمارے بڑی شان والے سنے جوڑے چڑھ جان والے محمد ہمارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت بڑیاں بختانوں بندہ ہے نا جی دیتے حضور راضی ہو جائیں نسبت دی گل ہے نا جی نسبت بڑی شے اے تو عام معاشرے سنے ہونا ہے فلانا بندے نو نظر لگ گئی ہوندا نہیں فلانے بندے نو اور نظر قرآن تو ثابت ہے پر حق ہے نظر لگ جاندی اچھا اے وابی بھی مان لیندے شیعہ بھی مان لیندے سنی بھی مان لیندے دیوبندی بھی مان لیندے نظر لگ جاندی نظر دے دو پہلو نے ایک کے نظر لگ جانا ایک کے نظر پہ جانا نظر دو رنگاں دیئے ایک نظر لگ جانا نظر لگ جان نو من لئی تے نظر پہ جان نو مندا پیا سنیا مبارک ہوئی تیرا ایمان وے جے مرشد دی نظر پہ جائے تے پھر ڈوبیاں نو تار بھی چھڑ دیئے تے بیڑے پار لا بھی چھڑ دیئے اے نظر فرق ہے حضرت ابو بکر صدیق نو انہوں نے آکھیا جناب ابو بکر تیرے واسطے ایک کوئی آپشن ہے یہ تو محمد نو چھنڈ دے میں نظر محمد تو ٹکا کے پیچھے ہٹ جاویں محمد تو نظران چک لویں پھر اسی تینوں چھنڈ دیاں گے تینوں معاف کر دیاں گے ابو بکر صدیق نے شاہ جی ایک کوئی گل کی تھی فرمایا خودی بے خودی کا عالم ہے اسے ٹالا نہیں جاتا جو دل میں گزر جائے وہ نکالا نہیں جاتا پھر کہلا محمد ہمارے بڑی شان والے کبھی کبھی ایک باری محمد ہمارے بڑی شان والے
کیوں نہ کہاں محمد ہمارے بڑی شان والے. کس نے میرا ویر اللہ دے جلوے تک کے پہاڑ تے آکھیا میرے تے کرم ہو گیا. عرض کی تھی مالکہ منو دیدار کرا ربی ارنی یا اللہ دیدار کرا. فرمایا ولیکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی. فرمایا موسیٰ تو میرا دیدار نہیں کر سکتا. یا اللہ کون ہے کوئی ہے ایسی ہستی جڑا تیرا دیدار کرے. فرمایا قاب قوسین او ادنی. صرف شیر دا مصداق بیان کرانا بدے قرآن چو. فرمایا ہاں ایک ہستی ہے جدا میں انتظار کرانا عرشد دے کے جبریل نوری فرشتیاں دا سردار محمد نو لے کے برات دی صورت جائے گا. فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا فرمایا انہوں جدو یار نو میں لے کے آنا ہے ادھر رنگ ہی وکھرا ہونا ہے. کیویں یا اللہ. فرمایا کوئی کسی نو سیر مری تک اسلام آباد تک کرائے گا. کوئی سیر کوئی گولڑے شریف لے جائے. کوئی سیر کرا دیا بلے شاہ دی نگری تے لے جائے. کوئی سیر کرا دیا آیا کسے شہر چ لے جائے. فرمایا جدو یار نو میں سیر کرائی پھر اس رنگ نال کراواں گا. سبحان اللذی أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. میں صدیہ بڑے سلام نال صداں گا جنہ نے حضور دی پہچان کر لئی. اور پھر ایک دونوں 10 چھڑنا لوگ آندے نے ہم بریلوی اخوانے سے کہتے ہیں ہم کئی پیر خانے آندے ہم بریلوی نہیں کلوا سکتے. اور میں کیا اللہ دی قسم اٹھا کے آنا پیر ہوئے مولوی ہوئے میرے ورگا کم ظرف ہوئے آلہ حضرت دا کمال ہے جس سینے میں چامد رضا کا وس جائے نہ رافضیت نو اندر بڑھن دیندہ ہے نہ خارجیت نو اندر بڑھن دیندہ ہے. آلہ حضرت جس سینے چ بڑھ جائے خارجیت اور رافضیت تھے نہیں ہوندی. نبی دی عاشق دا کمال ہے جدے دل وچ عشق دا ڈیرا احمد رضا خان کر جائے تو حضرت امیر معاویہ دا پیار بھی پا چھڑدا ہے. پیر علی دے پتراں دا پیار بھی پا چھڑدا ہے. آلہ حضرت دی نظر آلہ حضرت دا فیض اے بابے پیر سید اصغر بادشاہ صاحب دے سینے میں پہ وسدا ہے. ہر صحابی نبی جنتی جنتی دا نعرے دا جواب بھی سنیو. میں اپنے ویر فوجی صاحب نور بھائی احمد شیر ڈانگرے نو اے مبارک دے ساں تانوں پیر بھی یو ملے اے جدے دل وچ صدیق اکبر دا بھی دے رہا ہے. سبحان ولی دے مسلک دا سچا عظیم گہور کوئی دوگلی پلیسی نہیں کوئی دو نمبر بندیاں نال پیرہ نال دی یاری نہیں. ہر مرید بھی فخر کرے کہ سانو پیر اللہ دیتا ہے جڑا محمد عربی دا بھی غلام ہے نبی دی آل دا بھی غلام ہے نبی دی اصحاب دا بھی غلام ہے. خود آل رسول دا چشم چراغ ہے. ایک کندی یہ نظر لگ جانا اچھا نظر لگ جان نو ہر کوئی بیندہ آدھا بھائی نو کی ہویا جنہیں جی نظر لگ جانا نظر لگ اچھا نظر لگ جان نو مان لیے جن دے تے نظر کسے دی پہ جائے. ایک نظر لگ جانا تے ڈھے گیا شاہ جی او نظر لگ حضرت حضور پاک دا فرمان ہے کہ نظر لگ جانے سے اگر اونٹ کو بھی نظر لگ جائے تو اتنا بڑا جانور ہنڈیا میں جا سکتا ہے. یعنی ہنڈی جو پک جانتا ہے ذبح ہو جانتا ہے ڈگ جانتا ہے تو جن دے اتے نظر کسے دی پہ جائے. شاہ جی خالد بن ولید نسبت عرض کرا لیکن صاحب بڑا نکتہ ہے نسبت عرض کرا. حضرت خالد بن ولید جنگ پہ لڑتے ہیں جنگ لڑدیاں شکست ہو رہی ہے ہاتھ ٹھگاں ودین دیں ہاتھ پشانٹتا ہے. خالد بن ولید نے سوچے ہون بچتا نہیں ہے. خالد بن ولید رضی اللہ تعالی عنہ ہون نسبت سنی ذرا نسبت کیڑی ہے. اج اگر پیر سید اصغر بادشاہ دے ہاتھ دے کے میرا ویر فوجی صاحب تسی خوشی دا اظہار کرو میرے بچے احمد شیر علی خوشی دا اظہار کرن کہ جی میرا مرشد دے ہاتھ وچ ہاتھ ہے. اے تیڈا کمال نہیں ہے مورا مدینیوں نگیاں کا سید نے تینوں قبول فرما. مدینے والوں نظر ہوتی ہے کسی دی نظر پہ جاندی ہے طیبہ سے مگائی جاتی ہے.
तैबा से मंगाई जाती है, नजरों से पिलाई जाती है। हाँ जी, ये फैज मदीने तू आ रही है, जिस भी अल्लाह दे वली नू फैज मिले आए वो मदीने वाले वल्लू मिले हैं। तवज्जो कर सो, तवज्जो कर सो। हज़रत खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला अन्हु शाह जी हाथ वधे देन, तलवार अगा चेंदे, हाथ पिछा हटदा है, तलवार कम ही नहीं पिकरदी। उधर बीवी घर च लम्मी पई, उस वेखिया सामने पगड़ी ते नजर पै गई। उधर हुजूर दे गुलाम परेशान होना कि आज नहीं जिते दे, आज हार गए, आज नहीं बचदे, आज दे जंग शिकस्त हो गई होवे, कोई भी नहीं बचना, काफर सिर चढ़ गए, काफर हुण मार छड़ना है। खालिद बिन वलीद दी बीवी उठी, मर्दाना लिबास पाया, मर्दाना लिबास पाया, मर्दाना लिबास पाके ते पगड़ी खालिद बिन वलीद वाली सिर ते धरी, उडासा मारिया, तलवार हाथ च लई, मुसलमानां दे गिरोह दे विच लश्कर दे विच चपड़ी ते आवाज दित्ती, खालिद बिन वलीद आ तेरी पगड़ी लेके मैं आ गई, पगड़ी लेके मैं आ गई। खालिद बिन वलीद ने पिछा हट के वेख्या आवाज मेरी बीवी दी है, तो ओ हजूर दे गुलाम भी परेशान, भी साडे लश्कर दे विचों ओ बीबी निकल गई, ऐस साडे गिरोह दे विच इस पासों जा रही, कौन हो सकदी? एक दूजे ने हैरान दंदां चुंगलियां, हजूर दे गुलामां दे आज मर गए, ये कौन है? तो खालिद बिन वलीद ने पगड़ी पहली लाई, ओ जेड़ी बीवी पगड़ी लेके आई और धरी ते मुड़ जान पै गई, ते खालिद बिन वलीद मूली ते गाजर दी धार से कट्टी जा रही। थोड़ी जी पुत्र डबलिंग खत्म करी ताकि आवाज दी समझ आवे। अक्सर मैनू टेलीफोन आउंदे ने, वो तुसी कारी साहब साउंड चिन्ना डाडा पढ़दे हो, सानू समझ कोई नहीं रलदी गल ते ना बजे सुनन बाद विच भी नेट ते उन्हां समझ आवे। हां हाफिज साउंड तो अल्हम्दुलिल्लाह 99 रुपया रज पिया दींदा मेरियां तकरीरां तो। हां बड़े व्यूज अल्हम्दुलिल्लाह मिल रहे हैं, अल्लाह और देवे, अल्लाह मैं दुआ करना अल्लाह और देवे। ते मुड़ सानू भी इन्हां दे टेलीफोन बड़े बड़े बाहर हुण इन्हां दियां टेलीफोन दी वजह नाल ही मेरे डायरी विच मुहर्रम और रबीउल अव्वल शरीफ दे 12 लिखे पे, इन्हां कोल नंबर लैंदे ने जी। हुण तवज्जो कर सो, हजरत खालिद बिन वलीद दी बीवी ने जदों दित्ती ना पगड़ी, फरमाया खालिद बिन वलीद मेरे सिर दे साईं, मेरे सरताज, तुहाडी पगड़ी अज घर रह गई है दूजी, हम ले आई। जिवें पगड़ी सिर ते रखी है जी मूली ते गाजर तरह काफरां नूं कटना शुरू कर दित्ता। जदों लश्कर भाई जंग फतह हो गई ना, फौजी साहब जंग फतह होई, हजूर दे गुलामां मुबारक दित्ते, खालिद बिन वलीद दे गल ते दस ਉਹ ਵੀ ਕੱਪੜੇ ਦੀ ਪਗੜੀ ਆਈ ਜਿਹੜੀ ਅੱਗੇ ਧਰੀ ਆਈ ਸਿਰ ਤੇ ਆਏ, ਹੁਣ ਜਿਹੜੀ ਪਾਈ ਏ ਤੇਰੀ ਬੀਵੀ ਦੇ ਕੇ ਗਈ ਏ, ਇਹ ਪੈਂਦਾ ਆਇਆ ਤੇ ਤੇਰੀ ਜਾਨ ਨੇ ਜਾਨ ਪਾਉਂਦੀ ਆਈ ਏ, ਗੱਲ ਅਸਲ ਕੀ ਏ ਦੱਸ ਓਏ। ਉਸ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਦੀ ਅੱਖਾਂ ਚਾਂ ਸੁਜਾਰੀ ਤੇ ਟੋਪੀ ਨੂੰ ਬਾਰ-ਬਾਰ ਚੁੰਮਿਆ ਤੇ ਚੁੰਮ ਕੇ ਆਖਿਆ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਵੀ ਕੱਪੜੇ ਦੀ ਹੈ, ਵੀ ਕੱਪੜੇ ਦੀ, ਪਰ ਇਸ ਟੋਪੀ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਸੋਨੇ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ ਵਾਲ ਮੁਬਾਰਕ ਸੀਤੇ ਹੋਏ। ज़ाकिया मैं खालिद बिन वलीद दा कमाल कोई नहीं, मैं अपनी जिस्मानी ताकत नाल जंग नहीं लड़दा, मैं इश्क रसूल दी रूहानी ताकत नाल जंग लड़दा। उन्हां क्या खालिद बिन वलीद की वजह ले गया, जुल्फा मदनी दिया वाडी एडी सुस्ती है, अगले साल ते रख लो जदों जागदे होए मैं 10 बजे मैं किदों खो लई सदा ते मुड़ सुना लई सा जी सुते रहे तुसी ते गल नहीं बननी। हाथ लहरा के कह लो जुल्फा मदनी दिया, ओ जुल्फा मदनी दिया, खुल जावन नाज़िल थिंदे कुरान, ओ जुल्फा मदनी दिया, इना जुल्फा तू मैं जिंदवारा, हसनैन दिया ने मुहारा, जुल्फा मदनी दिया, ओ जुल्फा मदनी दिया, इना जुल्फा ते जड़ी पग है, 1.25 लाख नबियां दी लज गए, ओ जुल्फा मदनी दिया, ओ जुल्फा मदनी दिया। लो सैयद असगर बादशाह साहब तुहाडी अता नाल अगली गल भी सामने आ गई। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु, सुनो हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु, शाह जी टोपियां सांगलियों भी मिल जांदियां ने, पिंडियों भी मिल जांदियां ने, लाहौरू दाता साहब तू भी मिल जांदियां ने, जेड़ियां टोपियां सी सिर ते पा के नमाज़ां पढ़ने शाहरां भी पाई हुई है। अल्लाह जानदा है सांगलियों पिंडियों दवंग दुकान तू लई हुई टोपी चादर असां कदी नहीं चुम्मी, जेड़ी मदीने आ जाए चुम के सीने नाल डाल उस चादर नू, उस खजूर नू, उस रुमाल नू, तस्बीह नू, भावें चाइना तो जा रही है, भावें इंडिया तो जा रही है, भावें पाकिस्तान तो बन के जा रही है, ओनू चुम लेने आ जिदी निस्बत मदीने वाले दे शहर नालों चुमने ना। हाय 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 सुभान अल्लाह। रहमत दा परनम नगीना मदीना, इलम दा अदब दा करीना मदीना,
مشکل کشایت دا مرکز منور اے بخشش میری دا خزینہ مدینہ او جیڑا مدینے دا طالب دو میں ہاتھ جا کے نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت دو میں ہاتھ جا کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم عرض کر رہے ہیں کہ جڑی کھجور مدینے ہوندی گے جڑا رومال مدینے شریف تو ہوندے جڑا رومال مدینہ شریف تو ہو کے آ جاندہ سی کدی پوچھیا بینڈیا دا کہ کتھو دا چائنا چو آیا ترکی چو مسلح آیا نہیں اسی ایک باری چمدے ضرور ہیں بس سونے دے شہر چو ہو کے آیا جیڑا کپڑا مدینے شہر چو ہو کے آ جاوے اسی ہوندہ یا کرنے ہیں تو چم لینے ہیں تو جیڑے مدینے والے دے نال ستے پہ ہیں آج بھی آرام پہ کر دینا جیڑے مدینے والے دے نال 1435 سالاں تو ستے پہ دو چار سال دی بات نہیں 1435 سال ہو گئے نا حضور صلی اللہ علیہ وسلم نے وصال فرمایا ہون 45 ہجری ہے نا جی آتے 10 ہجری حضور صلی اللہ علیہ وسلم دا وصال ہویا جی 45 جدا کر دو 35 بات کے 1435 سال ہو گئے نا حضور نے وصال فرمایا تے جیڑا 1435 سالاں دے حضور دے نال آرام پہ کر دینے وہ مدینے چو نا دی شان کیڑی ود گئی ہو سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے کملی والے نسبتی گلے کملی والے آوتو خان دے چہرے والے آولیان دے دلفہ والے حامیم دے کھڑنا والے عالم نشرہ دے سینے والے میرے گھر وچو کدی کدی قرآن پڑھن دی آواز ہوں دی ہے کدی کدی درود و سلام پڑھن دی آواز ہوں دی ہے سونے ودوہا دے چہرے والے واللیل دیاں ظلفہ والے کے جاواں ایک کریے سبحان اللہ کونج کے رکھے اگلی کنک واٹ کے بروٹے سیرت دار کے سبحان اللہ آخ لویا اللہ تو اڈی کنک نو 5000 ریٹ لاوے پر اندنا موتی مار کے سو اللہ دا واسطہ خیر میرے باتیں گھاٹے انسان دے نال گھاٹے نہ ہونے تے بندہ رب نو یاد کرے کوئی نہ بندہ بیمار نہ ہوئے تو رب نو یاد ہی کوئی نہ کرے پیسے ویچ کھیڑ دار ہوئے تو رب بھول جاندہ ہے مقدنالا جڑا روپیے راتی لے کے سوندہ ہے سویرے بانڈ کے اٹھ دائے صبح تو شام تک بندار آندا ہے نبی پاک دو پوچھیا گیا سونیا تواڈے مرید تواڈے غلام دی امیر تواڈے تے غربت نو کیوں پسند فرمایا مینوں غربت پسند ہے میں جتنا رب دیندا ہے راتی رب دی بارگاہ چ منڈ کے سونا مینوں رب دیندا رہندا ہے میں علم دے خزانے وی لٹیندا رہنا دولت وی غلام تے لٹیندا رہنا حضرت ابو بکر صدیق عرض پہ کر دینے کملی والے آوت دعا دے چہرے والے والے الدین دلفوں والے حامیم دیاں کھڑنا والے علم نشرہ دے سینے والے سونے کدی کدی میرے گھر وچ قرآن دی تلاوت دی آواز ہوندی ہے کدی کدی درود و سلام پڑھن دی آواز ہوندی ہے فرمایا صدیق پھر عرض کی تھی سونے کم تے چنگا ہے پر پڑھن والا نہیں پیا لبدا پڑھن والا نہیں پیا لبدا میرے کملی والے فرمایا چل ابو بکر پتہ کر لینے تو ایک اور نکتہ نظر ذہنے چاہ گیا جدوں بھی نبی دے صحابہ نو کوئی مسئلہ بندہ گا کعبے نائے جاندے کعبے دے وارث محمد دے کولوں دے قطادہ دی اکھ نکلے تے نبی دی بارگاہ چاہ جائے خالد بن ولید دے جسم چھلنی ہو جائے نبی دی بارگاہ چاہ جائے ابو بکر صدیق دے اکھا ویڑا آ جائے نبی دی بارگاہ چاہ عمر پاک نو مسئلہ بنے نبی دی بارگاہ چاہ حتیٰ کہ مولا علی دی اکھاں چبنیاں آ جان مسئلہ نبی دی بارگاہ میں چلا جان لائے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے کریم نبی دے نال ٹر پہ میرے نبی پاک کمرے دے اندر داخل ہوئے عرض کی تھی سونیا آ سنو نا ہون بھی قرآن پڑھن دی درود پڑھن دی آواز پہ ہوندی ہے تاجی میرے نبی پاک علیہ السلام نے نہیں فرمایا بن میں کی پتا کدو پہ ہوندی ہے تے کتھوں پہ ہوندی ہے میں کوئی نو کہڑ تے ڈھونڈ تو بھی تے میں بھی ڈھونڈ انج نہیں فرمایا میرے نبی نے جدوں یہ تلاوت سنی آواز سنی تو فرمایا تین نہیں لگدا پڑھن والا سونیا پڑھن والے لبدے کوئی نہیں پئے آواز بن سنی فرمایا او شیشی چاہ کے لے آؤ
او پڑچھتی تے سامنے شیشی چاہ کے لیا نے حضرت سیدنا ابو بکر صدیق نے شیشی چاہ کے لیاندی میرے نبی پاک علیہ السلام نے کھولی تے وچ مشک تے انبر دیاں خوشبوئاں نکلنیاں شروع فرمایا ابو بکر جی آقا فرمائیں دے وچ کیا کان لا فونا ایو آواز آؤں دی پئی فرمایا ایتھو ہی آؤں دی یہ آواز شیشی دے کوڑو ہی آؤں دی یا رسول اللہ انہوں کی ہے چگڑ دیاں چگڑا تسی آندے ہو نبی ساڑھے ورگئے نبی دی مقام یا لائے نبی دا تے مقام یا لائے جملے سماعت فرمال حافظ ساؤنڈ آرے ہو آج میرے ویرہ مسیر ڈانگرہ تے میرے پھیر فوجی ریاض صاحب نے بڑی سونی بدم سجائی ہے سید زادے علماء کرام نقبہ خطبہ حضور دے غلامائے بیٹھے نے میرے کریم نبی نے فرمایا اور ابو بکر دساں اے آواز دین والا کون ہے ایک منٹ میرا بیٹا بہ جا میری گل سن لا مڑ سارے لے آمی کوئی مسئلہ نہیں اے لنگر تسی دے ہی جانا میں ونڈی جانا رب دیتی جانا پھر انجی ونڈیا جانا پھر تائیوں اللہ دیندہ ہے کونج کے گھر رکھ لئیے تے پھر بچھو نہیں آؤں حضرت سلطان بغ رحمت اللہ علیہ کو پوچھیا گیا حضور تسی فرمان دیا روز صدقہ دیتا کرو روز دیتیاں تے مک جاندہ ہے آپ نے داندان دی جھلار جتی ہوئی ہے پانی نکلدہ ہے فرمایا کل بھی نکلدہ رہا پرسو دا کیا جی روز نکلدہ ہے فرمایا جس جے بچو اللہ دے رات نکلدہ روے وہ تھے مکدہ نہیں پانی طرح ہو رہا راندہ ہے آج ساڑھے معاشرے دے اندر پتہ کی ہے مجھے نو کھور پہ گئے دوئیں تھاں تے رہیاں دے باج پیر کول باج ڈاکٹر کول اوہ ادو تینو پیر یاد آگیا کہ پیر نو سال 6 مہینے بعد جا کے شرینی دیندہ روے نالے دعا کرائی رکھیں انشاءاللہ بیماری لینی کی ہونا ہے اللہ بالیاں دا پیار دل وچ رکھ تے صرف جدو بیماروں میں ادو پیر نو یاد نہ کر اگے پچھے بھی اپنا لنگر تے خمس پیر دی بارگاہ چ دے کے جا اللہ اکبر کبیرہ میرے پاک نبی فرمایا ابو بکر جی آقا فرمایا آشیشی پتہی کیویں دیئے اے دے وچ کیا لگی تھی سونیا تیری زلفاں دے وال مبارک لے تیرے موے مبارک تیرے وال مبارک زلفاں دے وال داڑھی شریف دے وال سونیاں جدو خط کریں دے آؤ میں بھی کنج لیندہ سونیاں میں بھی شیشی دے اندر رکھ لیندہ حضرت ابو بکر صدیق لو میرے کمری والے فرمایا ان الملائی ڈاکٹر سونے میرے قریب نبی نے فرمایا ان الملائکت یجتمیونا اللہ شعری و یقرأ القرآن فرمایا اللہ دی عزت دی قسم بے شک اللہ دے فرشتے تیرے نبی دیاں زلفان دے کول کھلو کے رب دا قرآن بھی پڑھ دے راندے لے نبی دے سلام بھی پڑھ دے راندے لے پھر کیوں لایا کھاہو زلفان مدنی دیا سارے کہہ لو کوئی جو ملا کرے محبتہ نال کہہ لو زلفان مدنی دیا زلفان مدنی دیا انہا زلفان تمہیں جدوارا حسنین دیان مہارا زلفان مدنی دیا زلفان مدنی دیا انہا زلفان دے وچ جڑا چیرے دو جگ اس چیر دا اسیر او زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا انہاں زلفاں تے جڑی پگ ہے انہاں زلفاں تے جڑی پگ ہے 1.25 لاکھ نبیاں دی لج ہے او زلفاں مدنی دیا ودوغا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا جڑا میرے نبی دی عزت نو جاندہ ہے جڑا میرے نبی دی عزت کر جاندہ ہے اللہ جاندہ ہے چہریاں تے رب دا نور بھی راندہ ہے رب دی رحمت بھی راندی رب دا کرم بھی راندہ ہے جڑا متھے تے مراب پا کے بھی میرے نبی دا قرب دل وچ نہ رکھے نہ حج قبول نہ روزہ قبول نہ نماز قبول اے ضرور دعوے نال کمانا جڑا میرے نبی دا پیار لے کے
بیٹھا ضلع چنیوٹ وچ ہوئے گواہی سید اصغر عباس شاہ صاحب نگری جمعہ شادی دا شہزادہ بیٹھا ہوئے اے بھی گواہ دے وے تسی سارے مل کے آکھیے او زلفاں مدنی او زلفاں فوجی سن کیوں پریشان ہے بہترین بندے نے انجوے نہ کدی ترکڑا اللہ بارج بدی تے ڈر کوئی نہیں او زلفاں بلکہ میں میرے لیے شاہ کو کوئی مثل نہ ڈھولن دی او پچھو بیک لگنے ہاں جی اب بابا کی نہ ہے بابا جی اب بابا اسماعیل اللہ تیری زندگی دراز کرے اللہ تیری بینائی واپس عطا کرے اللہ حسین بادشاہ دا صدقہ بابا اسماعیل دیاں کھوئیاں یہ نظرہ عطا فرما دا اللہ سنے تیرے خزانے پرنے تیرے کو بڑے رنگ نے تو کسے بہانے مہربانی فرما کچھ عرصہ پہلے نہ خانے کعبے دا طواف کر دیں ویڈیو بڑی وائرل ہوئی ہے نیٹ تے کوئی پتہ نہیں فلپین دا کہ کس ملک دا بندہ حاجیات ہے وہ اتنا روندہ آندہ یا اللہ میں نے اور کچھ بھی نہیں چاہیے دا میں صرف تیرا گھر ویکھنا ہے تیرے نبی دا در ویکھنا کڈا کو سونا میں نظرہ واپس دے شاہ جی پھر حسین دا نانا توڑے نانا جی اطاعت کر چھڑ دیں جو کو دلوں منگے صحیح تھے جی آکھے یا اللہ میں نے اور کچھ نہیں چاہیے دا میں تیرے نبی دا روضہ ویکھنا کڈا کو سونا میں نے نظر کوئی میں نے لوڑ نہیں میں نے کوئی اکھاں دی لوڑ نہیں میں تیرے نبی دا روضہ ویکھنا کملی والے ہیں میرے تے مہربانی کر دے تو خانے کعبے گیا نا تے رو کے خانے کعبے دا گلاب پھڑ کے تے اندھا دھند رننا جدو رننا درد کی تھی مالکا کعبے دا گلاب میں اودو چھڑ نہیں جدو میں نے اس قابل بنا چھڑے کہ میں جان دیا نبی دا روضہ بھی ویکھ لما تیرا گھر بھی ویکھ لما کعبے دے گلاب تے وچ سر دے کے رننا ہے سر اودو کڈیا سی جدو رب دو بھی اکھاں عطا کر میدہ وسیلہ دے کہ منگے تے صحیح تے میرا رب عطا کر چھڑا اللہ بابا اسماعیل تیریاں نظرہ واپس عطا کرے تیرے تے خاص مہربانی فرمائے اللہ اکبر کبیر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ جو ظلفاں سیتیاں ہون پگڑی ہے تے اس پگڑی اتنی کرم نوازی ہوئے کہ ہر جنگ فتح لے کے ہوں یہ بھی ایک نسبت ہے تے دوجی نسبت ہے خالد بن ولید نو لقب میرے نبی نے دیتا سیف اللہ اللہ کی تلوار حضرت خالد بن ولید جنگ شہید نہیں ہوئے انہاں دی تبھی موت ہوئی وہ تڑپ دیا رون دیا کاری صاحب یا رسول اللہ میرے واسطے دعا کرو اللہ میں شہادت دی موت عطا کرے اور مرخین نے لکھیا کہ خالد بن ولید دے پینا دے نمہ تو لے کے تے سر دے واڑا تک کنہ تک ناک تک کوئی حصہ ایسا نہیں جیڑا تلوارنا زخمی نہیں ہویا یا لیکن ہڈیاں بھی ٹوٹیاں پھر بھی شہید ہو کے موت نہیں آئی فرمایا یا رسول اللہ میرے تے کیوں نہیں مہربانی ہو سکتی فرمایا تیرا رب نے میں محمد تک لقب بھیجیا سیف اللہ اللہ کی تلوار اگر تو کسی دی تلوار نہ شہید ہو گیا کافرہ مذاق کرنا ہے کسی اللہ دی تلوار رو توڑ چھڑے آئے فرمایا تینوں ایسا منجی تے نہیں دیکھنا ایسا تینوں جنگ شہید دنیا نہیں دیکھنا کافرہ مذاق کرنا ہے لیکن خالد بن ولید میں محمد تیرے نہ وعدہ ضرور کرنا جدوں شہیدہ دیاں صفحہ کھڑیاں ہوئیاں سر فرست تو محمد دے سینے نہ لگا میں گر آپ نسبت میرے سرکار دی شاید یہ تگالی یاد آگے مائیہ یاد آگے پڑھ چھلے ہو کوئی پانی روڑ دیتا ہو کوئی پانی روڑ دیتا ایک تیرے ویکھن نو رب کعبہ موڑ دیتا ایک تیرے ویکھن نو رب کعبہ موڑ دیتا کوئی مثل نہ ڈھولن دی چپ کر مہر علی ایتھے جا نہیں سیدہ فاطمہ پاک تندور وچ روٹی لا رہی ہیں نسبت دی گل ہے سنی ذرا کلیجہ ٹھر جاسی حضرت خالد بن ولید اگر زلفاں ضرور دیاں پگڑی سی لین تے رب ہر جنگ وچ فتح دیندا ہے خالد بن ولید اللہ دی قسم ہے میرے جسمانی طاقت نہیں اس زلفاں دی روحانی طاقت دی وجہ نال میں جنگ وچ فتح لے کے نبی خالد بن ولید نہیں ساری عمر بڑھ شرک کر دے رہے
نہ سونے دیاں زلفاں ٹوپی سما کے جنگ لڑتے ہیں خالد بن ولید ہر جنگ ہے ٹوپی لا کے چم دیا یا اللہ میرے چ کوئی کمال نو اج دی ٹوپی نا اے دے وچ سونے دیاں زلفاں دے وال سی اتنی دے صدقے مینوں فتح عطا کری تے رب فتح ہی دے کے جی حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا تندور وچ روٹی لائی لا رہی ہیں تو حضور آ گئے سیدہ زہرا پاک نے فرمایا بیٹی لیا میں بھی لاواں حضور نے روٹی پیڑا لیا فاطمہ پاک نے دتا پیڑا لگا تندور وچ کافی دیر گزری گھنٹے گزرے 2-3 گزر گئے زہرا پاک نے آواز دی بیٹی جی بابا فرمایا اتنی دھوپ تے کھڑی ہیں بیٹی ہے جے روٹی نہیں پکی عرض کیتی بابا جڑیاں میں ہتھی لائیاں پک گئیاں جڑی تسی پکائی ہے جے نہیں پکی اوویں کچی دی کچی بابا میں کی کراں میں مجبور ہاں اے روٹی لے کے آواں فرمایا بیٹی آ جا اس آٹے نوں محمد دیاں تلیاں لگ گئیاں اینوں نسبت رسول دی ہو گئی ہے رب دی غیرت گوارا ہی نہیں کردی جس آٹے نوں محمد دی تلی لگ جائے او دا حیا کردی ہے ڈانگریو تے جس موڈیاں تے مصطفیٰ صدیق دیاں تے بیٹھا ہے خدا کے یارے غار دی جامع یاری تو صدقے یارے غار دی جامع یاری تو صدقے طبیعت دے وچ بردباری تو صدقے میں ہر گل منور پیاری تو صدقے نبی نال زندگی گزاری تو صدقے نعرہ تحقیق نسبت دیاں گلاں ہے اگر ایک شے نال حضور دے جسم دا ٹکڑا لگ جائے سونے دیاں زلفاں لگ جان تے اس نسبت دا صدقہ رب اتنی لاج رکھ دے تے جے خون رسول ہوئے اللہ دا ولی بھی ہوئے سید بھی ہوئے نسل بطول بھی ہوئے زہرا دا لخت جگر بھی ہوئے او دے ہاتھے چھات دے وے احمد شیر جانگرہ او دے ہاتھے چھات دے وے فوجی دے آز یا جتنے مریدین جمعہ شاہ دی نگری دے آستان دے بیٹھیں انہوں نے فخر ہوندہ ہے کہ ساڑی نسبت آل رسول نال ہو گئی انہوں گناہگار بھی ہوئے تے یہ نہ دے صدقے ساڑی نسبت دے صدقے رب بیڑا پار فرما اس واسطے نسبت بڑی شے اللہ دے ولی دی نسبت شاہ جی اجازت ہوئے تو میں ایک بلی دی گال سناواں جنہوں نسبت اللہ دے ولی نال ہو گئی بیٹھے ہو او باؤ جی میں بروٹڈ ہو کے بندہ تھک کے باندھا ان گوڑیاں تحت دار کے بیٹھے ہو ذرا سونے چوڑے ہو کے بیٹھے آئیں سونے چوکڑی مار کے بابو بان کے وہ تسی حضور دا ذکر سن لے ہو میرے نبی دا ذکر سن کے جڑا خوش ہونا ہاں وہ تو بابے را کوڑ بھی چلنے آئے کر ایک بلی دا پوچھ گئے تو اڈے کوڑ بلی ہوئے اللہ دے ولی دے نار نسبت رکھن آلی تے رب بون دے تے ایڈا کرم کر چھڑ دائے تے جے باہو سلطان دے رگاں وچ خونے علی ہوئے چلنے اس پاس سے چلنے ذرا توجہ کرو حضرت خواجہ اشرف جہانگیر سمنانی رحمت اللہ علیہ انڈیا چ بزرگ ہوئے نے کہ بہت باڈے ڈاڈے بزرگ ہوئے انہاں دی آستانہ تے بلی راندی آئی تے بلی مڑ نوکری بھی کر دی آئی اوتھے جتنے پرانے ہونے تے بلی نے جا کے لانگری نو جا کے میاؤں کر کے بول کے دسنا میاؤں ایک میاؤں دو میاؤں ترائے وہ جتنے مہمان انہوں نے کہا اتنے مہمان آگئے جتنی باری اس میاؤں آکھنا ڈاکٹر انی باری پرانے اس گرنے تھی اتنے ہی ہونے 5 باری اس میاؤں کرنا تے 5 بندے دی روٹی بلی 10 گئی اس 5 باری میاؤں کرنا 4 باری کرنا تے 4 باری 10 باری کرنا تے 10 باری اس لیکا چھکی جانی ہو جا کے 10 پرانے لے کے روٹی جانی تے 10 ہی ہونے ایک دے خواجہ صاحب بیٹھے آستانے تے 2 مہمان آگئے ملے شلے گرمی آئی دھوپ دا وقت دوپہر دا وقت دھوپ چمکری آئی کھانے دا ٹائم آ اور خواجہ صاحب نے حکم دیتا لانگری بس اشارہ کیتا تے آپ تشریف لے گئے حجرے چھو تھوڑی دیر گزری تے بلی اندر گئی اس اپنی ڈیوٹی کرنی آئی وہ لانگری دیکھ گیا 2 پرانے پر بلی اپنا عمل جاری رکھیا بلی جا کے انہوں دے پیران پوچھ ڈوڑی تے وہ سکیتا میاؤں بلی چپ ہو گئی تے خواجہ صاحب دے آستانے ترانا لانگری آکھن لگا میں آج بلی بول گئی ہوئے پرانے دوئنوں تے یہ سے ایک باری کی تھی آج بلی آئی جانورہ بول گئی وہ مسئلہ تے بن گیا اس ٹکر چایا دوئن دا ٹورے آتے بلی موڑ بھنی ہوتا کیوں ہوں میاؤں بلی ٹکر ایک دا پی دستی لاما صاحب اس بابے موڑوں نو پناہ دکھا دیتا ہوتا کیا پناہ ہو جا میں انہا بندے دوئے ہو سامنے نظر پہ ہوندے نے آج تو ایڈی پھر نظر نہیں دوجا بندہ پہ ہوندہ جدو بلی دے سامنے بابا موٹ ٹوریا لانگری لنگر لے کے تو خواجہ صاحب بھی تشریف لے آئے انہیں نوجرے جدو لنگر اگے رکھے آنا تو بلی موڑ خواجہ صاحب الویک کیا کیا میں مڑی واری آکے میوں ایک بندے دی روٹی لے جائے نو پیا مندہ جدو روٹی اگے رکھی ایک کھان لگا تو دا کیا تو نہیں کھاندہ کھا تیرے بھی بھاجی ٹھنڈی پی ہوندی ہو دا کیا میرا روزہ ہے
दे वली दी आस्थाने ते रवे ते फिर मैनू डांगरे बरादरान कोल कहना चाहिए दर मुर्शिद दा होए खाना काबा ते हज जरूरी करिए रख तकवा महबूबा वाला ते चल दवारा हे मली रख तकवा महबूबा वाला ते चल दवारा हे मली अला खिल्लागु यौमाइदिन बादुहुम लिबादिन अदुव्वुन इल्लल मुत्तकीन। यारी बड़ी शहर बाबा बाबा बांदरू फोरे बाबा फरोए बाबा इस्माइल भाई तेनों अल्लाह मदीने ले जाए अल्लाह जोर दा सदका तेरे ते नजर रहमत फरमाए। बिल्ली बड़ा रोड़ा गतिया पुराना एक की ख्वाजा साहब ने भी वेख्या बिल्ली नु वेख के हसे रोजा क्या मेरा रोजा है जेड़ी बिल्ली आस्थाने दे वली ते रवे वली दी निस्बत होवे ओए अल्लाह नजरां बिल्लियां दी जानवरां दी इनियां पार कर छड़दा है मुहम्मद दे कोल रहण वालियां दा की हाल कमली वाले दे कोल सौण वालियां दा कमली वाले दे कोल रहण वालियां दा आलम की होएगा। एक बारी जेड़ा मदीने जावे हजूर फरमाते ने मन ज़ारा कब्री वाजबत लहू शफात ओदे ते मेरी शफात वाजिब हो गई। एक बारी जेड़ा नबी दी कब्र नु वेखे ओदे ते हजूर दी शफात वाजिब हो जांदी ते जेड़े 1400 सदियां तो नाल सुते पैन उन्हां ते नजर रहमत किड्डी कोसी किड्डे को करम और नमाजी होसन। रियाजुल जन्ना शाह जी तुसी भी तरले लेंदे हो मैं भी तरले लेना जाके रियाजुल जन्ना च नफल पढ़िए हजूर ने फरमाया जेड़ा जन्नत दे टुकड़े दो नफल पढ़ रही सी ये मेरा घर तू मेरे मिंबर तक जितना टुकड़ा है जन्नत दा टुकड़ा है एदे विच जेड़ा दो नफल पढ़सी ओदी बख्शिश हो जासी। जेड़ा रियाजुल जन्ना दे विच दो नफल पढ़े रोजा रसूल वाली जगह दे विच उस कलीम दा रंग ही वखरा है। मैं जाके डिठा अल्लाह सब नु ले जा शारा ज़ियारत कीती और भी कई नबी दा दर वेखिया सी जेड़ा उत्थे दो नफल रियाजुल जन्ना पड़े ओदा बेड़ा पार हो वेंदा है ते जेड़े सुत्ते रियाजुल जन्ना दे विच हैं ओना दी की शान ऐ मेरा ले दिन लोकी ऐ मेरा ले दिन लोकी ऐ मेरा वेख सुस्ती तुहाडी ओ पिछले बंदे भी हाथ जाके पढ़ो सब पढ़ो ऐ मेरा ले दिन लोकी ऐ मेरा ले दिन लोकी तेरे नाल सोने लोकी है मेरा ले दिल लोकी तेरे नाल सोने मेरा ले दिल लोकी है मेरा ले दिल लोकी तेरे नाल बाबा बर्दाश्त कर दे। सुनो सुनो हुण अगा दसा बेस बिल्ली दी मौत किवें होई बिल्ली दी मौत किवें होई बंदे आंदे ना यार सजना तू जान भी वग जावे ते खैर हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह जदों हुजूर दे उत्ते ओ जड़ी पाई ना काफरां ने ते हुजूर दे यार अबू बकर सिद्दीक नु पता लगा भाई काफरां मेरे नबी उत्ते ऊंट दी ओ जड़ी पा छड्डी है सजदे गया तो जड़ी ऊंट दी ढेर भारी हुंदी है ते हुजूर कोल उठिया ना गया बड़ियां तकलीफां नाल दीन आया यार मेरे नबी दे दंदान मुबारक तक च खून निकले मेरे नबी दी पुड़ियां ते पत्थर लगे ए दाढ़ी शरीफ मेरे नबी दी रंगीन खून नाल होई ते जिबरील आख्या सोहणिया तेरा रब आंदा इससे पहाड़ ताइफ दे टुकड़े टुकड़े करके मुंह ना कर देवां या इन्हू एक दूजे दे नाल मार के अर्श समेट ना देइए मिटा देइए पर मैं हूं वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन मैं रहमत बना के भेजिया गया। जिबरील चुप रहो एदे विचों ही मैं वेखना उमर वर्गे दीवाने पैदा हो जाणगे एदे विचों खालिद बिन वलीद वर्गे दीवाने पैदा हो जाणगे एदे विचों उतबा वगैरह नबी पाक सल्लम दे गुलाम बन जाणगे। चुप हो जा जिबरील टुर जा मैं जाना ते मेरा रब जाने मेरे ते रब दे दरमियान ये फैसला होएगा मैं वास्ते दुआ करके जानी आ। आज भी ताइफ दी वादियां वेख लो अल्लाह दी कसम जिथे नबी दुआ करके आया शाह जी पूरे अरब विच सब नालों खूबसूरत जगह यो बड़ी पई जिथे मेरे नबी दुआ करके आए
چلو میں تانوں دعا دینا تواڈے تے رب رحمت سے میرے نبی پاک سلم تے تے جدوں او جڑی آئی نا حضرت ابوبکر صدیق نو پتہ لگا تے آپ نالے او جڑی پیچھے ہٹا رہے تے زہرا پاک بھی بھج کے آئیاں میرے پیو نو کچھ نہ ہو جاوے زہرا پاک بچپن عمر آئی چھوٹیاں آئیاں باقی صاحبزادیاں حضور دیاں وصال فرما گئیں تراوے او تو زہرا پاک جوندیاں آئیاں کلیاں تقریباً 8 تو 9 ہجری دا واقعہ ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے فتح مکہ تو پہلے دی گل ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی بھی دوڑ کے آئی میرے ویرو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی رو رہی ہیں روندے روندے فرمایا میرے بابے نے انہیں دکھ نہ دیو میرا بابا بڑا رقیق القلب نرم دل ہے میرے بابے دے کسے دا دل نہیں دکھایا ابو بکر صدیق نو پتہ لگا کافراں نے مارنا شروع کیتا ابو بکر صدیق اتے لیٹ گئے آندے نے سانو سب کچھ ہو جاوے پر ساڈے یار نو کچھ نہ ہو ابو بکر صدیق لو لوہان ہو گئے بے ہوش ہو گئے اتنے نو ابو بکر صدیق دے خاندان نو پتہ لگ گیا حضور دے 4 جی آ گئے انہوں نے حضور صلی اللہ علیہ وسلم نو اپنے گھر لے گئے ابو بکر نو اپنے گھر لے گئے ابو بکر صدیق کافی دیر تو بعد ہلدی والا دودھ ماں نے پیش کیتا فرمایا پترا پی لا ہڈیاں تیریاں بھج گئیاں جسم وچ خون پہ نکلدا ہے اے دودھ پی لا فرمایا اماں دو پیساں جدو یار محمد دے جلوے دیکھ لے اماں گلہ حلق چو کوئی شے نو لگنی جنہ چر میں یار دا مکھ نہ ویکھاں جنہ انیاں تکلیفاں مصطفیٰ پچ جالیاں حضرت اماں عائشہ صدیقہ پاک فرماندیاں نے میں چھوٹی جئی ساں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے ابو دے نال دوستی اتنی آئی بھئی حضور دی عمر 18 سال 20 سال آئی تے ابو بکر صدیق دی عمر 18 سال 2 سال ابو بکر صدیق تو وڈے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم 2 سال وڈے آئے جی حضور صلی اللہ علیہ وسلم 2 سال ابو بکر صدیق تو وڈے آئے حضرت اماں صدیقہ فرماندی نے رب کعبہ دی قسم جدوں دی ہوش سنبھالی میں ویندی آئی کہ میرے بابے دے گھر کدی محمد مصطفیٰ ڈیلی تشریف دے ہوندے کدی صدیق اکبر محمد دے گھر پہلے گھر تشریف لے جاندے ڈیلی ملاقات ہوندی اتنی محبتاں یار یہ نسبت دی گل ہے وہ بلی جڑی آپ دے آستانے تے رہندی آئی خواجہ محمد اشرف جہانگیر سمنانی رحمت اللہ علیہ مہمانوں نو اس دسنا لانگری جا کے اننے پرانے وقت جدا آیا کہ دودھ پیا کڑے کڑاچ لنگر دا ونڈیا جاندہ شام دودھ پیا کڑے دوپہر دا ٹائم تے جڑا ڈھارا آنا دودھ دا جندے اتے ڈھارا بنیا یا کڑا دے اتے اس ڈھارے دے وچو کو سپ دا بچہ جڑا ہے وہ کڑا دے وچ ڈگ گیا تے بلی ویندی پئی آئی سنیو ابڑ دے دودھ دے سپ دا بچہ ڈگ گیا ہن بلی سوچیا بھئی ہن آج ربا زبان دے میں تے گل بننی چس نہیں آج بلی بنی لانگری کول اس نا چھک چھک کے لیاوے لانگری نو دودھ والے پاسے بھئی آپ اس دودھ نو ہن پین والا کوئی نو رہیا کسے نے پیوا نہ چھڈی تے کیویں دساں دودھ ابڑ گیا خواجہ صاحب کی تو بار تبلیغ تے تشریف لے گیا ہے جدو دودھ ابڑ گیا لینا لگ گئیاں بانڈے لے کے دنیا کھلو گئی بچے بوڑھے نوجوان عورتاں کھلو گئیاں لنگر لین واسطے ہن بلی تڑپے کدی اس پاسے کلٹیاں کھاوے کدی ادھے جاوے کدی لانگری دے پیراں ڈگے اللہ دا واسطے کہ دودھ پیوین والا نہ میری اکھ ویکھ گئی تے سب دا بچہ ڈگ گیا جدو دودھ شروع کرن لگے نا دودھ ابڑدا گرم دودھ تھا تے گرم دودھ دی تاثیر بھی بڑی ڈاڈی ہوندی ہے بلی سوچیا بھئی ہن اپنی جان دے چھڑ محمد دے غلاماں دی جان بچا جا بلی اج اپنی جان دے چھڑ پیر دے نا تو وار چھڑ اپنی جان جاندی تے ٹور چھڑ ہوئے اللہ دے ولی دے آستانے تے ڈاکٹر صاحب جانور ران تے اتنے وفادار ہوندے نے تے صدیق اکبر تے عمر عثمان تے مولا علی دیاں کیا باتاں نے کیوں چبڑا مار دینو کیوں نبی دے یاراں دے بارے بک بک کر دین اللہ توفیق دے وے ہدایت دی اس بلی آکھیا بلیے آج اپنی جان کلی تے اینے حضور دے غلام نہیں پیر سائیں دے ڈیرے تے آگے نہیں ساری دنیا بدماشی کر سی تے آکسی دی با پیرا اینے جی مار چھڑے آج بلی گئی اپنی جانوار 100 گناہ میری ساس نے کجے ماں نے کجے آج ساس کجے تے جانا آج اپنی جان بچا کے تو کی کرنی ہے آج پیر دے نا تو جانوار چھڑ جدو دودھ پیوائن لگے نا ڈونگا بھریتا بلی موڑ ڈونگے دے اتے ڈھٹھی آکے با نا پیوا لانگری نو سمجھ کوئی نہ رلی ہوتا کیا با بلی آج پاگل ہو گئی ہے آج پتہ نہیں کمیں کمیں دے کم پی کر دیئے اس دو ترون دے بھانڈے ڈولیا ہوتا کیا پین آڑا نو بلی سوچی آج خواجہ صاحب یہ تھے کوئی نہیں آج کس رنگ نال میں اپنے پیر نو دسا یا اللہ میں نو زبان دے چھڑ دے آج میں دس چھڑ دا بلی نے اس ٹاپو بڑھتے میں چھاڑ مار دیتی ساریاں دیکھ لیا کیا دودھ ڈول چھڑو خواجہ صاحب آگئے اجھے آستانے تو پشانے آپ دی اکھاں چانسو جاری فرمایا میرے نا بلی وفا کر کے ٹر گئی خواجہ
صاحب اکھاں چن سجاری تے روندے آیا آستانے تے داخل ہوئے فرمایا اے میری وفادار بلی یہ ٹر گئی آج میرے ڈیرے دیاں رونقاں بھن کے ٹر گئی آج میرے آستانے دی رونق ٹٹ گئی اللہ اکبر کبیرہ اللہ دے ولی دی نسبت بڑی شے پیر دی شیخ دی نسبت بڑی شے خواجہ صاحب نے نہ کہا جی بلی آج پاگل ہو گئی آئی اس آپ دیکھ گل دے دو تے چھاڑ مار چھڑیے جان بوجھ کے چھاڑ ماریے خواجہ صاحب روندیاں فرمایا دودھ نو ہونڈ ڈولو میرے سامنے ٹوئے دے بیچ گتوں تے چھان کے سٹو ٹویا کڑ کے اتے کپڑا پایا ٹاپ دودھ دا ابایا سٹیا اتے دے بیچ ساپ تے بلی دو میں شیئں مریوں پہ او دا کیا ہوئے ہزاراں دی جان بچا کے آج جانور ویکھ لو جانور ہو کے آج ہزاراں دی جان سوماں دی جان بچا کے اپنی جان وار گئی ہے او سا ساپ دی وجہ نہ روڑا پایا بس ساپ زریلا ہے تے ساپ دا زہر پورے دودھ وچ پے گیا ہے اللہ دے ولی دی نظر ہوئے تے پھر جانور بھی اتنی وفا کر دینے خود محمد مصطفیٰ دی نظر دا کی عالم ہوگا نظر لگ جان بھابیاں بھی مان لیا کہ نظر لگ جان دیئے نظر پاؤن نو نہیں منیا میں کیا نظر پہ جائے تے اویس کرنی دے یمن دے ڈبیاں تے بھی مصطفیٰ دی نظر پہ کے بیڑے پار کر نظر پہ جائے تے خطری کار موڑ تے راندہ ہوئے میرے پیرے باغو دی نظر پہ جائے تے خطری نہیں راندہ کہ ولی دی کمیز خطری دی ہاتھ نہ لگے رب انہوں خطری نہیں ران دیندہ محمد مصطفیٰ دی ہاتھاں جن ہاتھ دیتے ہیں وہ نہ دی کی حضرت سخی سلطان باہو رحمت اللہ برہان الواسلین زبدت الواسلین حضرت سخی سلطان محمد باہو رحمت اللہ علیہ سلطان باہو رحمت اللہ علیہ طبیعت علیل ہوئی بخار ہوئی عرض کی تھی حضور مرید آگیا کرنے لگا حضور مہربانی فرماؤ ڈاکٹر بڑا سیانہ ہے کون ہے کھتری ہے پیرے باہو مسکرا کے فرمایا کھتری جی حضور پر میں ناڑے آنا سیانہ ہے اوزا کیا سیانہ ہوندہ تے میرے محمد دا کلمہ پڑھ جانا سیانہ ہوندہ تے میرے نبی دا کلمہ پڑھ جاندہ ہوں میرے ویرو ذرا جملے غور نہ سنیا جائے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دا مرید آکھن لگا دور میں تواڈی دعائی لے آنا چلو چلیے حکیم دے کول سلطان باہو رحمت اللہ علیہ فرمایا میں غیر مسلم دے بوے تے نہیں جانا انہیں آکھیا دور میں ڈاکٹر نو لے آواں فرمایا لین دے جاسے پروس میرے ڈیرے دا سن کے نہیں آنا حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دا مرید آکھن لگا دور اجازت دیو میں لے کے انہاں کھتری نو جا کے ملے حکیم نے آکھیا کدے جانا دا کیا سلطان محمد باغو دے ڈیرے تے جانا ہے او دا کیا میں تیرے پیر دے سامنے نہیں جانا پڑیاں لے جا یا پیر دا کمید لے آ او دا کیا جانا کیوں نہیں او دا کیا میں سندا رہنا وا جدے تے تیرے پیر دی نظر پہ جائے محمد دا کلمہ پڑھ کے مسلمان اس شیخ کامل دی گل سنا رہے ہیں جڑا مولا علی دا لاڈلا پتر ہے مولا علی دا خون ہے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جی آپ قبیلہ یاوان اونو محمد مولا علی شیر خدا دا شجرہ نصب چل دا ہو دا تو کہیاں تھے اے بھی اعتراض کی تین آستانے آڑے نہیں پیر باہو دی تولاد ہی کوئی نہیں گل بات ہی کوئی نہیں تو پیر خالد سلطان صاحب نے اگلے دی میری تقریر آئی اوڑنا دے چاک تو آپ نے فرمایا میں افغانستان کسی معاملے واسطے گیا تے میں اتھے لائن چلاک کے محسوس نہیں کرایا میں کسی بڑے بزرگ دی اولاد آتا میں لائن چلاک کے لنگر لینے لگا تو اس بزرگ دی نظر پہ ہی فرمایا سلطان صاحب کی اولاد ہو کر آپ لائن میں تو نہ لگیں آپ میرے ساتھ ادھر تشریف رکھیں میں آپ کے لنگر خود کھلاتا ہوں میں پہلی بار اس بزرگ تے گیا ہوں گال میرے پیرے باہو ایملی فرما دے دل میرا اے چشی جاوا اتنا نٹھیا مینو صبر نہ آوے تے میں ہور کتے والی بچا لولو دے موڈ لکھ لکھ چشمہ تے ہک کھولا ایک کچا
ताबेदार है मेरा कामिल बाहू ते मैनू लख करोड़ा क्या बात मुरीद आखण का हजूर दवाई लैम फरमाने मुरीद उथों उठया खतरी आख्या मैं तेरे पीर कोल नहीं जाना इंज कर पीर दा जग्गा ले आ मैं जग्गा सूंघ के वेख लई सां जेड़ी बीमारी हुई दवाई दे सुल्तान बाहू दा जग्गा लेके बेली टुर मैं बड़ा शॉर्ट करके अर्ज करा सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह दा जग्गा लेके बेली टुरिया ना ते सुल्तान साहब ने फरमाया गल सुन जी हजूर फरमाया जेड़े काम तो डरदे हो नहीं ना पिया हुंदा जेड़े काम तो डरदे हो नहीं ना पिया हुंदा एडा निक्का निक्का काम ते बाहू दा जग्गा भी कर लैंदा है मेरे पीरे बाहू ने ओदा दिल पढ़ लिया दिल वाल जदों मेरे पीरे बाहू दी नजर उठी सुभान अल्लाह एडी निक्की सुभान अल्लाह जिन्ना दे साईं हैं उन्हां दे दिलों सुभान अल्लाह पे निकलदी है ते जेड़े इनां दे गुलाम हो ते बोलो ना जरा सुल्तानी बन के बड़ा बोलो मेरे पीरे बाहू फरमाते ले दिल दरिया हो समंदी रोडोगे हते कौन दिलानिया जाने विचई छेड़ी ओ विचई दिले दे यारो तब्बू वागण ताने बा नसीब उन्हां दा बाहू जड़ा सोई रब पछाणे कमीज मुबारक कुर्ता मुबारक जुब्बा मुबारक जदों मुरीद ने सीने नाल लाया ना ते खतरी कोल गए हकीम नु आख्या भाई आ जग्गा ले आया हुन चाहिदा ते जल्दी ना सुंघदा ते दवाई शुरू करदा पुड़ियां बनेदा पर एक बारी सुंघिया नु उन्हें चस आई उन्हें सुकून मिलया देखो ना मौला अली दे पुत्र दे वजूद दे नाल लगा या निस्बत आई अज गल शुरू तो एंड तक गल शुरू तो निस्बत दी है उस आख्या मैं कमाल है मैं बड़ा बड़ा पे महसूस करना अपने आप नु उस मुड़ अखी ते रगड़िया उनका दिमाग हौला होना शुरू है उस मुड़ जनाब चेहरे ते रगड़िया मुड़ सीने थे वो पिछू हकीम साहब नु ना पिछू मुरीद आख्या लो ओ मैनू को दो पुड़ियां दे मैं जावां ओदा आख्या हुण कोई दो पुड़ियां मैनू पीर कर लिया हाय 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 लगी शाला निस्बत साइयां दी मिली होवे ओदा क्या पागल ते नहीं होगा ता क्यों पागल समझिया इश्क दा जनून समझ ओदा क्या कोई दो पुड़ियां मेनू लिया ओदा क्या गल की होई है ओदा क्या दर मुर्शिद दा ए खाना का बात हज जरूरी करिए रख तकवा महबूबा वाला ते चल दवारा ए मली उनका कलेजा ठर गया असल च रब नू गवारा ही ना कि मेरे वली दी कमीज दा वजूद होवे ते गैर मुस्लिम दे वजूद नाल लग जावे मुड़ गैर मुस्लिम रह जावे रब दी गैरत ने गवारा ही नहीं कीता ओदा दिल मोम कर दिता वो बेली ओथू बन्ना मुरीद मगर ओदा क्यों गाल ते सुन ला को थैला नाल ले ला को पुड़ियां ले ला ओदा क्या मेरी दवाई ओथे पई होई है उनदे वास्ते की कर लिया खतरी अगे अगे हकीम पिछे पिछे मेरे पीरे बाऊ डेरे ते बैठे हुए ने खतरी अगू आ गया सामने पीरे बाऊ बैठे हुए ने मुरीद पिछे दौड़दा आंदा बेलिया थैला ते ले ला दवाइयां ले ला ओदा क्या छड़ मैं बीमार तबीब मेरा सुल्तान बाबू है
جدوں کھتری نیڑے آیا میرے پیرے باؤ نے رستہ بنوایا کھتری دوڑ دیاں حکیم جڑا آندا میں تیرے پیرے باؤ دے کول نیڑے نہیں جانا جویں سلطان باؤ دا کمید ہاتھ نال لایا دل جاری ہو گیا وجد تاری ہو گیا دل پھڑکن لگ پیا لو لو دے وچ عشق رسول دیاں شمع روشن ہو گئیاں وجد تاری ہو گیا میرے پیرے باؤ دے قدماں تے ڈگ کے آندا ہے سونیا میں آ گیا ایتھے ڈگنا میرا کم ہن مہربانی کرنا تیرا کم ہے میرے پیرے باؤ دے قدماں تے ڈگدا تے پڑھدا ہے حق لا الہ ہوں فیصلہ سن لو جنہوں آندا ہے وہ پڑھیا ہے جنہوں نہیں آندا گوڑیاں سر دے لیا ہے جنہوں کلمہ شریف آندا میریاں ماواں بہناں بیٹیاں بیٹھی ہیں میں دعا کر سا مولا سید اصغر عباس شاہ دی موجودگی یا اللہ دی رات دا ویڑا ہی سرگی دا ویڑا قریب آن والا ہے اے اج ڈانگریاں دے ڈیرے تے میرے کریم نبی دے غلام بیٹھے نے جیڑیاں میریاں دھیاں بہناں حضور دا ذکر سن رہی ہیں یا اللہ جس دھی دی جھولی کھالی آ زہرا دے بچیاں دا صدقہ نو زندگی والی اولاد عطا فرما دے میرے مالکا جنہاں دھیاں دے گھر نہیں پہ بن دے یا اللہ اپنے حبیب دے صدقے نہ دھیاں نو سونے گھر عطا کر دے جڑے ماں پیو غربت دی وجہ نال دھیاں دے رشتے تو پریشانی مالکا چادر تطہیر چادر زہرا دا واسطے میرے مالکا انہاں دھیاں دے غریباں دے گھر بنا دے حق لا الہ گڈی آ گئی لینو لین میاں بچی بیٹھے حسن حسین میاں جڑے نبی دے دل دا چین میاں پڑھ لائے بس یار ہوں تسی تھک گئے ہو اگلے سالے تو شروع کر لی سال بس کریے جو بیٹھے ہوگا سننی ہے گال تک رات چاہ گیا آپ کو صبح پڑھ لائے پڑھ لائے اس گڈی نے ٹیشن لنگنا ہے انہیں رہ جانا جل سنگنا ہے سانو سن نبی نے رنگنا ہے پڑھ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اس کلمے دے راز اس ڈوب دے بیڑے تارے لی اس کلمے دے رات نیارے لی اس ڈوب دے بیڑے تارے لی سانو دسیا نبی پیارے لی پڑھ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ کلمہ نور کرے اے سب دکھیاں دے دکھ دور کرے شالا سونا نبی منظور کرے پڑھ لا الہ مولوی صاحب ہاتھ چالو حق لا الہ پڑھ لا الہ حق لا پتا جلنا چر میں تقریر عقیدے دی کو گل نہ کرا میرا ہاں نہیں ٹھردا میں اپنی تقریر گول کر کے ابو بکر بھی بیان کرنا علی پاک بھی بیان کرنا جانا علی دے پتران دا ذکر بھی ضروری ہے ابو بکر دی عمر دا ذکر بھی ضروری ہے اس گڈی نے ٹیشن لنگنا ہے سانو سونے نبی رنگنا ہے اگلا شیرون سنیا کلے جٹھر ویسی گڈی آگی وچ بازار میاں وچ بیٹھے چارے یار اے تو پتہ لگنا ہی جڑا جاگدا تے جندا کیتا گندا ہے او چپ ہو جانا ہی جندا سچا ہے ساتھ کاٹ کے آکھنی اس گڈی آگی وچ بازار میاں وچ بیٹھے چارے محمد الرسول اللہ والذین معه وشداء علی الکفار رحماء بینہم گڈی آگی وچ بازار میاں وچ بیٹھے چارے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون گڈی آگی وچ بازار میاں وچ
جی بیٹھے چارے یار میاں جی بیٹھے چارے یار میاں جڑے نبی دے دل دا قرار میاں پڑھو الہ الا اللہ حق لا ایمانداری نال دسو حوض کوثر تے پیر علی بہن گئے، ابو بکر بھی بہن گئے، عمر بھی بہن گئے، عثمان بھی بہن گئے، کیونکہ میرے نبی نے فرمایا ہاں قضا نبعث یوم القیامہ، حشر دے دیہاڑے میرے نال جوڑی اٹھے گی۔ انا اول من تنشق القبر ثم ابو بکر ثم عمر، فرمایا پہلے میری قبر کھلے گی، پھر میرے یار صدیق دی، پھر میرے یار فاروق دی قبر کھلے گی۔ جی میں دنیا جنڈی پا کے تواڈے سامنے آ جایا حشر دے دیہاڑے ایویں جنڈی پا کے حوض کوثر تے جاواں گا، پہلے میں اٹھاں گا قبر وچوں، مڑ میرا یار صدیق اٹھے گا، مڑ میرا یار فاروق اٹھے گا، پھر حضرت عیسیٰ علیہ السلام اٹھن گے۔ حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے آؤن گے، ایک قبر دی جگہ روزہ رسول وچ اجے بھی خالی ہے، قدرتی طور تے رب رکھائیے، ایک قبر دی تھاں اجے بھی موجود ہے، خالی ہے۔ فرمایا میرے ابو بکر اور عمر وہ ہوں گے اور اتنے عظیم ہوں گے، یہ دو نبیوں کے درمیان آرام فرمائیں گے، یہ دو نبیوں کے درمیان آرام فرمائیں گے۔ حضور دے غلاموں نسبت بڑی شے، میرے کملی والے دی نسبت دل وچ رکھو گے، اللہ دی قسم میں بیڑے پار ہو جان گے۔ نظر لگن نو مان لی تے جی دے اُتے نظر پہ جائے، عائشہ جی آقا، فرمایا آج کوئی یمن چو مہمان آیا، اے ہی نظر پئی دا کمال ہو سکا جی۔ یہ کنسیپٹ کیڑا ہے، یہ کیڑی دلیل ہے اللہ دے ولیوں نو منن منان دی؟ میں کہ بچوں دلیل یہ وے اللہ دے ولی نو منن منان دی کہ جدے ول نبی گھلے عمر تے علی نو کٹھیاں گلے، دو ترے مسئلے ہی حل کر چھڑے نے میرے نبی۔ ایمانداری نہ دسو دو بندے لڑے ہونا آپس میں، دو ترے وڈے ہونے ایک دوجے دے جی، تے پیر اصغر شاہ چاہ کے بھائی تو لگے جاؤ ہے، ای تو دو میں تراوے لگے جاؤ، کیڑے کیڑے جی پلانے بندے آکھنا حضور خدا دا نا اگے دو ترے ترے وڈے انہیں راج ٹوک چھڑنے دے ایک دوجے نو۔ ایڈا لمحہ سفر مدینے و یمن دا تے میرا نبی دشمناں دوواں نو گلنا دوواں دشمناں نو گلنا میرے نبی نے علی پاک تے عمر پاک نو کٹھیاں سفر کرا کے شاہ جی رولا ہی مکا چھڑیا ہے کہ چگڑ دیاں چگڑا نہ مرے آئے، جنہاں نو نبی کٹھیاں کر چھڑے وہ جدا نہیں ہو سکتے۔ محمد شیر ایک ہی لگ جاتے واہ بھائی واہ، جیوں دے رہو سلامت رہو بچے، اللہ توڑی کاوش نو قبول فرمائے۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ آج کوئی آیا، عرض کی تھی یا رسول اللہ، بکھرے بال تے اکھاں چانسو لے کے ایک آیا ہے تے عبداللہ نام دس گیا ہے، میرے کریم نبی نے فرمایا وہ تے میری نظراں پہ گئیاں نے، فرمایا تے میری نظراں پہ گئیاں نے، فرمایا او دا نام ویسا کرن دے ٹبیاں چو یمن وچو آیا ہا، میں نو ملن آیا ہا، ملیا نہیں تے تاں بھی میرے نبی دی نظر ہو دیتے پہ گئی آئی۔ ابو بکر تے عمر دو میں عرض پہ کر دیں یا رسول اللہ انہوں ڈھونڈن واسطے جوبہ دے کے گلو و کملی والے آ جن دے وال پہ گل دے ہو سونے آ، ایمانداری نہ ذرا سونی گل، جن دے وال پہ گل دے ہو سونے آ ان دی کو نشانی بھی دسو نا۔ ملاقات حضور نہ ویس کرنی دی نہیں ہوئی، ویس کرنی سامنے حضور نے بیک نہیں ویکیا تاں صحابی نہیں بنے، خیر التابعین نہیں، خیر العاشقین نہیں جی، مراد المشتاقین میرے نبی نو پہچانن والے یمن دے ٹبیاں تے رہ کے میرے نبی نال اتنی وفا کرنے والا نبی دا عاشق، میرے نبی نے فرمایا جبہ لے جانا انہوں آکھنا پاک میری امت واسطے دعا کرے، گلیا کندے والے گلن والا کون ہے؟ فرمایا نبی ہے، گلن والا نبی ہے، جی دے وال گلیا ہے ولی ہے جی، ولی کوڑو دعا کرنا اے میرے نبی دی سنت ہے۔ فرمایا رستے ہی کھول چھڑے قیامت تک ولیاں بک بک نہ کرے، انگلی نہ کرے، اللہ دے ولیو ہوندے نے جنہ والے نبی خود سنیا گھلدا ہے، حالانکہ نبی خود دعا ولی نالوں زیادہ نبی دی دعا قبول ہوندی ہے، کہ نبی خود آکھے تے رستہ بنا چھڑے قیامت تک۔ فرمایا کوئی ڈانگریاں جو چل کے کوئی محمد زیر تے آمد سے ڈانگرا اگر اللہ دے ولی کو سید اصغر عباس شاہ کھل جائے، اے اپنے بلو نہیں جا رہا، کھلن والا ولی کو میرا نبی ہے، میرے مصطفیٰ
میرے نبی دی سنت ہے فرمایا یا رسول اللہ دی کوئی نشانی دے چھڑو میرے کریم نبی نے فرمایا انہوں برس دی نشان آئی برس دی داغ پہ گئے پورا چٹا وجود ہو گیا چٹے کالے دب پہ گئے پھر وہ ٹھیک ہو گیا دا وجود ٹھیک ہو گیا لیکن وہ دے سجے ہاتھ دی تڑی ہوتے ایک نشان جے بھی باقی ہے جیڑا نبی نال ملاقات بھی نہ کرے تو نبی دے وجود تو بھی واقف ہوئے دس جی دے دل وچ محمد وسدا ہوئے میرا نبی جان بھی لے جان بھی ہاں جی میرے نبی دی عطا جدے تے نظر میرے مصطفیٰ دی پہ جائے ہاں جی جدے تے نظر میرے کملی والے دی پہ جائے ہاں جی آصف بن برخیہ بیٹھا حضرت سلیمان دے کرم آخری گل کریے تھی اجازت لگی ہون راجی ہو چلو دو شیر پڑھنے بابر نے نام پڑھ دینے بڑی توجہ کریا اللہ اکبر جدے تے ولی دی نظر پہ جائے پھر حضرت تو ویسے کرنی اتنا روئے اس جبے نوگے رکھ کے عرض کیتی ہوئے میں پاواں یہ جبہ جڑا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے وجود ہوتے پایا میں اپنے وجود ہوتے پاواں وہ میری اوقات کی ہے میں محمد مصطفیٰ دے وجود نال لگن والا وجود اپنے تے پاواں بس اگے رکھ کے رب نال ترلا لینا تے اودے نال گاہیں گتنا میرے محمد گلے ہی ہن میرے اللہ نہ ویکھی میرے محمد مصطفیٰ دے جبے دا واسطے مالکا بیڑا پار کر دیویں کئیاں بندیاں گلاں کیتیاں کئیاں بزرگاں وی دسیا حضرت عمر تے حضرت علی پاک نے سب تو پہلے آپ دے ہاتھ ویکھن جا کے سلام لیا تے ہاتھ چومیا حضرت علی تے حضرت عمر نے ہاتھ صحابی دا نہیں تابی دا ہاتھ چومیا فرمایا میرا ہاتھ کیوں چوم رہا فرمایا ویس تو بڑیا بختان ہے او یاراندا یمن دے ٹبیاں وچ میرے مصطفیٰ تیرے ہر ایک وجود دے حصے تو بھی واقف نے جڑا رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت نعرہ سلطانیہ ماشاءاللہ سبحان کریم اللہ صلی اللہ علیہ وسلم آج بھی اپنی قبر انور وچ زندہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بڑی عظمت بڑی شان کدی بھی اپنے آپ نو اس پاسے نہ لے کے جایا کہ سانو مرزا انجینئر بے غیرت دس رہا ہے کہ نبی مر کے مٹی میں مل گئے ہیں فلاں مل گئے فلاں مل گئے ساڈا نبی آج بھی زندہ ہے اللہ حضرت عظیم البرکت کشتاش کے رسالت نے گلی موقع چڑی اس سے واسطے میں آکھیا جی دے دل وچ بلکہ میں اس موجودہ دور دے اندر اگلی گل بھی کر جاواں سنیو اے گل دل وچ پا کے رکھ لو 14ویں صدی دا ایک مجدد عاشق رسول بابا خادم حسین رضوی گزرے آئے جدے موبائل وچ بابے خادم رضوی دیاں تقریراں ہون گیاں اللہ حضرت دی فکر دل وچ ہوئے گی اے دو بابے جدے دل وچ وسدے ہوئے اوتھے پیدا کیتا بندہ اپنا دل نہیں بنا سکدا ایک پاسیوں بابا خادم رضوی سپورٹ کرے گا ایک پاسیوں اللہ حضرت احمد رضا خان اوہدی سپورٹ فرمائے دو بابے جی دے دل لے چوئے ہو بندہ اگاں پیشاں ڈولتا نہیں بابا خادم رضوی اس صدی دا مجدد گزرے آئے اور آج بھی بابا جی آکھ کے گئے میری قبر تے جڑا لبیک دا نعرہ مارے آکے میں وچو جواب دینا کیا مت تک عاشقاں نو جواب دیندا رہاں اے میری اعلیٰ حضرت فرمان دے تو زندہ ہے واللہ تو زندہ میری چشم عالم سے چھپ جانے والا کہ میری آنکھ صرف نہیں پیویندی تو انج میرے سرکار ہر وقت اپنے روزے چ موجود ہیں بس اتنا یاد رکھے ہو جنہ دے ماں پیو زندہ انہاں دا حیا کر دے انہاں دی عزت کر دے ہاں جی جنہ دے ماں پیو زندہ نے اپنے ماں پیو دی حیا عزت کر دے رہے ہو ماں پیو دا حیا زمین تے کر سو عرشاں تے فرشتے جا کے آکسن ربا ایڈا پختانا ایڈا ابا کمزورا منجی تے نہ بہ سکدا اس بٹھایا ہے اللہ سونیا کھا نہ سکدا اس پیو نے روٹی کھوائی ہے اللہ سونیا دپے ہی منجی چھاویں کی تھی اور میں گواہ بن جاؤ جدے تے دا باپ راضی ہو گیا میں رب بھی اودے تے راضی ہو گیا پھر کئیاں دے دل وچ خیال جاندا ہے جی ابا فوت ہو گیا ہے تو انہاں واسطے کی حکم ہے جنہاں دے پتر ہن ترس دے پین بیا جب ابا زندہ ہوندا تے اج پیو دے پیر چوم دے ایڈیاں شاناں تے فضائل میرے نبی نے فرمایا جمعے والے دیہاڑے فجر دی نماز پڑھ کے اپنے ماں پیو دی قبر تے جایا کر والمیت فی القبر الا کالغریق المتغوص ينتظر دعوة تلحقه من اب او ام او اقصد کرو کما کمال حضور نے فرمایا جدو بندہ فوت ہو جائے انہوں بھولیا نہ کرو ینتظر دعوة مرنا تیری دعاواں دا انتظار پہ کرتا ہے ماں پیو پتر بہنا بیرا سارے دعا کر دیں فرشتے سونے دے تھاڑے چ رکھ کے اندر یا صاحب القبر لمی کی ہاد من اٹھو کی قبر اٹھو شالا مگر کسی دا کوئی ہوگی
حضور دے دوجہ فرمان کی یہ بڑا سونا ہے، فرمایا اذا فرغ من دفن المیت وقف علیہ وقال استغفروا لاخیکم وصلوا له التثبیت فانه لا یسأل، فرمایا جب بندہ فوت ہو جائے دی قبر تے کھلو جاؤ، قرآن پڑھو، استغفار کرو، نبی دی نعت پڑھو، سونے فائدہ فرمایا تساں دفن کر کے پیچھے ہٹنا ہے، فرشتیاں آ جانا ہے، فرشتیاں نے آکھنا من ربک تے میت بول کے آکھسی چپ کر فرشتیاں تیری سنائیاں تے نبی دی محمد دی نعت پڑھی جا رہی ہے، سندا رہا اپنا پاس پھر اے کیوں نہ کہاں صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ، بولو بولو سارے مل کے بولو، جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ، نہیں تیرے نہیں تیرے تیرے سبحان اللہ، تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ نہیں، تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ۔ شاہ جی پھر اگلا جملہ کہہ دیو، بڑی مشکل تجھ کو پکارا یا رسول اللہ، بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول اللہ۔ والدین دی قبر تے جاؤ، دعا منگو، بختانہ پتر ہے جڑا ماں پیو دی قبر تے جا کے سلام کر دے، اور فرشتے جان دیں جا کے سلام دیں دیں، تیرے فلاں بن فلاں آئے نے، اللہ سونے انہوں قرآن بھی پڑھ کے دیتا ہے، انہوں درود شریف بھی پڑھے ہے، اللہ تعالیٰ جنہ دے زندہ انہوں دی ادب دی توفیق عطا فرمائے۔ ڈولی دے دو شیر میرے ویر فوجی ریاض صاحب بھائی بچے ساڈے محمد شیرورا احمد شیرورا حکم دیتا، شاہراں دا بھی حکم ہویا، اشارہ ہویا تے اللہ حافظ والیاں دی ہر ڈولی دی فرمائش ہوندی ہے، بس ساڈے جی چینل تے تسی نا ڈولی دی وجہ نال چھائے پے، ایک عظمت صحابہ تے ایک ڈولی، اے دو چیزاں، اور میں او کیرا جیا خطیب ہاں مگر مچ بھی بیٹھے ہونا صحابہ نو اینج گھورن والے تے میں الحمدللہ انہاں دے وچ بھی الحمدللہ ابو بکر تے عمر دے ڈنکے دی چوٹ تے شانہ بیان کر کے گل ساری پھر اور سگو اوتھے زیادہ گل دا مزہ ہوندا، کہیں تے ویلے کڑیاں ڈادیاں نے بڑن ویلے اوے ابو بکر دے نام لے بیٹھا تے 10 روپے پھدی بیٹھو کو نہیں دینے، بہت فٹے منہ، بہت فٹے منہ، جڑا 100 روپے لو ویکھ کے اپنا موضوع بدل چھڑدا ہے، بس 100 دا نوٹ ہوندے تے او ابو بکر صدیق دا نام لیا ہے تو اس 100 جیب وچ پا لینا ہے، جے میں ابو بکر دا دوجی واری نام لیا تے میں نہ لکھاں وارے ہوئے ابو بکر صدیق دے نام تو صدیقی اپنی جند جان وارے ابو بکر صدیق دے نام تو میں کروڑاں وار دیاں او جُتی دی نوک تو پیسے جڑے مینوں پیر علی دے نام تو کوئی روکے یا ابو بکر صدیق دے نام تو روکے، بن یار نبی دیاں یاراں بن یار نبی دیاں یاراں دا سکھوں وی تاں چل مدینے او ویکھ لے جوڑ مزاراں دا بن یار۔ بڑا وقت ہو گیا، وہ ڈانگا نہ سیکھ لے، بڑا ٹائم ہو گیا، ہن گل نوں نیڑے لائیے جی، ہاں ٹائم بابا ہو گیا، ہاں 1.5 گھنٹہ ہونے والا ہے تے ہن کو جٹ پے گی بھائی ایمان نال چس لیندے پے تھڑو کہ نہ جوے ابا جتھے آئے نو ڈٹے روے تانوں پیر بھی اللہ سچے عقیدے والا وشی بن عرب تو لے کے حضرت امیر معاویہ تک ہاں جی ہے بابا ہاں جیوندا رہو بابا ہاں ٹر جانا ہے رونقاں
والڑنے میلا بھریا بھرایا ٹر جانا ہے اوے لوکو ٹر جانا ہے تماشے والڑنے میلا بھریا بھرایا رہ جانے تو تے بلبلا ایک پانی دا میرے ویندیاں ویندیاں ڈھہ جانے کسی نے ایکسیڈنٹ دا ٹیلی فون آ جاندہ ہے کسی نے اٹیک دا فون آ جاندہ فلانے نے اٹیک ہو کہ یہی بلبلا پانی دا کتے بنگلے کتے ماڑیاں نے کتے سنگتاں تے کتے یاریاں نے جدو موت نے واجہ ماریاں نے ہویا سب دھریا دھرایا رہ جانے کتے جنجا کتے ڈولے نے کتے گڈیاں تے کتے پٹولے نے ڈولی والیاں ڈولی نو لے جانا ہمیل بیٹھا بٹھایا رہ جانا میرا ویر میں اس ڈولی دی گل پیا کرنا ہوں جڑی میرے ویر ریاض نے آمد علی دی ڈولی چاہیے سی ابراہیم دی ڈولی چاہیے سی ڈولی چاون لگیاں مڑ بچھڑے یاد آ جاندے نے کسے نو بچھڑی ماں یاد آ گئی کسے نو بچھڑے ویر یاد آ گیا آج میں میرا ویر ایک 3 بجے جنازہ پڑھن گیا شاہ جی ایک ماں دا لال آئی جنازہ چکن لگیا اللہ جاندہ ہے ماں منجی تے ڈھے ڈھیاں دی آئی وے پترہ اور تیرا ویر ہوندا آج سارا بن جاندہ آیا آج ساڑی رونق اجاڑ کے ٹر گیا ہے اللہ جاندہ ہے جی لگدا جی میں گلیاں دے کاکھ بھی پہ روندے نے جنہ دا ٹر جاوے کوئی مڑھنجو جان کے پوچھ کے نہیں آندے جدوں جنازے والی ڈولی جان دا ویڑا آیا بہنا منجی نو نہیں پیاں چھڑ دیا ایسا ویر نہیں جان دینا بڑھڑی ماں بے ہوش ہو گئی میرا لال نہ لے کے جائیو ڈولی دا پتہ انہوں لگدا ہے جدے سامنے ماں دے پتر دی ڈولی ٹرے جنہ بہنا دے سامنے ویران دیاں ڈولیاں ٹر جان جدوں ڈولی چان دا ویڑا ہوندہ ہے مڑ شاہ جی سارے رڑ کے آندے لے لے یار حوالے رب دے تے میڑ لے جاندی واری اس ملنے نو یاد کرے ساں تے روساں عمرہ ساری میرا ویر جدوں بھی خوشیاں دا ویلا آوندا ہے میرا ویر پھر بچھڑے ویر یاد آ جاندے نے بہنا بیرا یاد آ جاندے نے میرا ویر کیڑی کیڑی گل سناواں جدوں خوشیاں دا ویلا آوندا ہے فوجی ریاض میرا ویر ضرور بچھڑے پیو دی یاد آوندی ہو سی کیونکہ میاں صاحب فرماندے نے عیداں تے شب راتاں آئیاں سب لوگ گھرانوں آئے او نہیں آئے پھر محمد جڑے آپ ہتھی دفنائے میرا ویر جدوں عیداں دیاں خوشیاں اور بہنا بیرا ایک دوجے نو یاد آندے نے وچھڑے بہن بیرا یاد آ جاندے نے اللہ کرے انج دا ویڑا آوے وچھڑے بیرا یاد آن تے اللہ قرآن پڑھ کے دین دی توفیق دے اللہ درود و سلام پڑھ کے تحفے دین دی توفیق دے کسے ایک ڈولی ڈٹھی لگ ٹوٹ گیا کسے
शाह जी दो डोलियां डिठियां किसे चार जनाजे डिठे आंदे ने हाय क़यामत टुट गई पर ईमानदारी नाल दस उदों क़यामत ना टुटी जदों असगर दे सामने अकबर दे सामने अली असगर अली अकबर दियां लाशां सिर जुदा कीते सैयदा ज़ैनब ने वेखे सकीना पाक ने वीरां दे सिर ने दियां दी नोक ते वेखे बड़ी बड़ी डाडी डोली मेरा वीर टुरियो सी पर करबला वाली डोली किसे मुकदर वाले वेखीए मैं वीरो किवें बयान करा बड़ियां डोलियां दुखी टुरियां बड़ी दुनिया दुखी आई हो सी पर हुसैन दी धी सकीना वर्गा दुखी कोई ना आया हो सी सैयदा ज़ैनब वर्गा कोई दुखी ना आया हो सी इमाम सज्जाद दियां ओ शब्द किस्ता करबला दा सफर बड़ा औखा गुजरिया हो सी बस मुकदी मुकावा तत्ती सीख ते मक्खन पकाउणा बड़ा ही डाडा औखा कम है लाल कोहा के दीन बचाउणा मेरे पीर हुसैन दा कम है कदर औलाद दी मां प्यो जाने की जाने लोग बिगाना कदर हुसैन दी मां ज़हरा जाने या जाने हुसैन दा नाना अल्लाह पाक दी बारगाह दुआ हाज़री कबूल फरमाए एक मेरा दिल बड़ा एक पीर साहब को शेर सुल्तान बागदा सा सुनने पीर अल्लाह दा वास्ते ना करी एक सुल्तान बागदा शेर एक हजूर एक शेर सुल्तान साहब दा किसी ने सानू भी सुना चले गड्डी ते नौ ना फड़ जाते रीदा ने कोई गल सुनाई चला यार सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह कोई रात नहीं शबे मिलाद वर्गी ते कोई मंजर नहीं काबा हुसैन वर्गा ते नुखता चीनिया नुख तेनू जन्म दिता उंज ते गैन भी लगदा ऐन वर्गा ते कोई मां नहीं नबी दी मां वर्गी कोई पुत्र नहीं शायद उस मां दा जिगरा वेख नासर जिन्ने वारे पुत्र हुसैन वर्गा उस मां दा जिगरा वेख नासर जिन्ने वारे पुत्र हुसैन वर्गा ते बादशाह भी उन्हां सलाम कर दे ते तेरे दर दे जेड़े मुरीद बन गए हो तेरे दर दे टुकड़े खान वाले कोई बाहू ते कोई बाज अजीज बन गए ते जिन्ना हुसैन दे नाल वैर पाया कोई शिबर ते कोई लहीन बन गए हो जिन्ना हुसैन दे नाल प्यार पाया कोई दाता बन गए कोई फरीद बन गए हो कोई दाता बन गए कोई फरीद बन गए ते पे अदब की जानन साड़ अदब दी ते गए अदबा थी वांझे जड़े मुड कदीम दे खेड़े है ओ कदी ना थींदे रांझे ओहो दो ही जहानी
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मौलाना मुहम्मद कमा सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोने अल्लाह से जितने गुनहगार आज चाह के दुआ मांग रहे सारी दुआ ख्वाहिश पूरी फरमा। सोने अल्लाह ना जालिम करी ना जुल्मां दे पेश करी मेरे मौला सानू हक और सच कहने तौफीक अता फरमा। सोने अल्लाह सानू पांच नमाज पढ़ने तौफीक अता फरमा। नबी पाक दा पक्का और सच्चा उम्मती बना। सहाबा किराम दा इश्क अता फरमा। सहाबा किराम दा इश्क अता फरमा। अहले बैत दा या करने तौफीक अता फरमा। सोने अल्लाह अपने महबूब दा सानू निक्के बड़े दा या करने तौफीक अता फरमा। सोने अल्लाह जिन्ना को औलाद नेक सलात अता फरमा जिन्ना औलाद फरमादार बना। सोने अल्लाह से जितने गुनहगार हाथ चाह के दुआ मांग रहे सारी दुआ ख्वाहिश पूरी फरमा। सोने अल्लाह जेड़ा मंगीता जेड़ा नहीं मंगीता तू दिलां दे राज जानदा अपने महबूब का सदका साडे वास्ते बेहतर गई तेरी बार बेहतर होवे। सोने अल्लाह बंदा तो गुनहगार है रहमान है मौला बंदे पे करम करना तेरी शान है मौला। मेरे मौला तक ऐब साडे ते पाई पर्दा तेन मुस्तफा दी यतीमी दा वास्ता है दिन नशर दे लख लाज मेरी तेन दाई हलीमा दा वास्ता है। सोने अल्लाह तेरे नबी दा जिक्र कीता कोई गलती को साखी में माफी अता फरमा के सुख ते तंदुरुस्ती अता फरमा। सोने अल्लाह ने डेरे नो बात शाद अता फरमा इन बस्ती नो बात शाद अता फरमा। सोने अल्लाह अपने महबूब दा सदका दुखियां दुख दूर अता फरमा। सोने अल्लाह अपने महबूब दा सदका बादशाह सुल्तान दी बूटियां नहीं इन्होंने आबाद ते शहादत अता फरमावे। सोने अल्लाह जालिम दे जुल्म तो बचाई शैतान दे शरफ तो बचाई। सोने अल्लाह ने बच्चों ने अपने माँ बाप दा फरमादार बनाई माँ बाप से तौफीक अता फरमा। सोने अल्लाह ने अपने मामा दा अदब करने तौफीक अता फरमा। सोने अल्लाह ये साडे मलांगनी इन्हां दे खास करन दे फरमा। गंज बख्शे फैज़ आलम मज़ार नूरे खुदा ना के सारा पीर कामिल कामला रहनुमा मेरे मौला हर दा बलार दिकर कुल दा